عادت لئی آواز دیتی کولے فرمائے میں رابیہ سیدہ فاطمہ نے فرمایا میرا رابیہ ٹر جا کل آویں صبح پھر دستا کوئی کونے رابیہ میرے آقا نے مسکرا کر فرمایا دیئے جی ابا جان میری جان قربان ہوے تینوں پتہ رابی کونے اے اون والا کونے ابو جی کونے میرے آقا نے پشانی چم کے تھی دی حضور فرمایا بیٹی اون والا ہوے جڑا تیاں کولوں باپ لے جاندے باپ کولوں تیاں لے جاندے ماما کولوں بیٹیاں لے جاندے بیٹیاں کولوں باپ لے جاندے بھراواں کولوں بھرا لے جاندے یاراں کولوں یار لے جاندے فجری ویلے تے وقت کمے نی کول بول گما دی نی بول گما دی بولی نا وش تیرے تے نا وش میرے اتے لکھیا پے گیا چولی میرے آقا فرما فاطمہ جدائی دا ویلا آ گیا ہن جدائیاں پے جانیاں نے فاطمہ تو دار اپنی اکھاں چ آنسو جاری ہو گئے مسلمانوں میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رابیا جا عرض کیتی آقا فاطمہ دے ہوئے جدے دوپٹے چ کمال ننگا ہو دے سورج حیا کردا اے کی ہویا میں اللہ دا فرشتہ ماں میں نوریاں جبرین دی اجازت تو بغیر نہیں آندا آقا میں اونی دیر نہیں آونا جنی دیر دستا بیٹھی ہوئی ہے مسلمانوں جدو میرے کریم آقا دی روح پرواز ہوئی سفرت فاطمہ تو دارا دیا اکھا چار سو آ گئے ابو جی کسے دا ویر ہوندا ہے اگر ماپے ٹر جان تیاں ویراں دے بوت ٹر جاندیاں نے ابو جی کسے دی پائے ہوندی ہے اگر کوئی نرسا میں ماواں دے بوت ٹر جاندیاں نے ابو جی میرا ویر بھی کوئی نہیں میری اے جناب میری ماں بھی کوئی نہیں اکھا چوار سو جاری نے خدا دی قسم سے آپا رو رہے نے حضرت ابوبکر صدیق نو جوڑے پانے یاد نہ رہے حضرت بلال مدینے دیا گلیاں چ پھر رہے نے نکیا نکیا بچیاں نو بلا کے سینے نہ لا کے پوچھ دے نے میرا یار تری ویکھیا میرا نبی تری ویکھیا حضرت عبداللہ بن عمر ممبر مصطفیٰ نو چم چم کے رو رہے نے کچھ تو نے مسجد نبی دے پھڑ کے چم چم کے رو رہے نے نی مسجد دے کتنی خوبصورت سے جن تے نبی دی نگاہ مبارک پیندی رہی ہے سہ سہ جوڑ اے سنگت دے ڈٹھے آخر دتا پیاں سہ سہ جوڑ اے سنگت دے ڈٹھے آخر دتا پیاں جنہ باجو ایک پل نہیں سجاؤں دے اج او صورت وی ٹر گئی ایک پل نہیں سجاندے اج او صورت ٹر گئی مسلمان اونٹنی کسوا اونٹنی جتے مصطفیٰ سواری کر دے سن سواری مصطفیٰ دی اداسی دے اندر رون دیئے جانور رون دینے خدا دی قسم جانور رون دینے جانور رون دینے سوا چل دی چل دی اونٹنی سیدہ فاطمہ تو زارا دے بوئے تیا گئی دستک دیتی فاطمہ تو زارا بھی رو رہی آنے چھے مہینے باپ دی جدائی دے اندر سیدہ فاطمہ تو زارا رو رہی آنے آکے دستک دیتی اونٹنی نے دروازہ کھولیا
عرض کیتی سیدا میں بھی تیرے ابو کول جا رہی ہاں اگر پیر قومی تے دے وے کوئی سنیائی تے دے وے بندے تے بندے رہ گئے خدا دی قسم اونٹنی نے دیواراں مدینے دیاں نال لگ لگ کے سر لا لا کے اپنی جان دے دتی مصطفی دی جدائی دے اندر حضور دی جدائی دے اندر ٹر گئے نے دلدار دلا دے تے وطن چوک مہارا اجڑی نگری مینوں نظری آوے اجڑی نگری سانو نظری آوے تے کنڈ دتی جدیا ہرا تکلیف ہوندی ہے یار یار کول جاوے تکلیف ہوندی ہے ماں پتر کولوں وچھڑے تکلیف ہوندی ہے پتر ماں کولوں وچھڑے تکلیف ہوندی ہے سیابا کولوں جدوں نبی جدا ہوئے سیابا دی اکھاں چوں چھما چھما سنے مومن کولوں رمضان جدا ہوئے مومن نوں وی تکلیف ہوندی ہے مومن دی اکھاں وچوں یہ روندے نے دعا کرو اللہ ان دا سال وی ادیاں خوشیاں سانو نصیب فرمائے اور یاد رکھنا میرے کریم آقا نے فرمایا عید والے دن حضور فرمایا عید والے دن اللہ دے پاک فرشتے آسمانوں تو اتر جاندے نے چوکاں وچ کھلو جاندے نے گلیاں دے اندر کھلو جاندے نے استقبال کردے نے استقبال کردے نے جنہاں نے ماہ رمضان دے روزے رکھے نے جنہاں نے قرآن پڑھیا اور آواز آندی ہے او مزدوری کرن والے پورا مہینہ جا اللہ تعالی دی رحمت جڑی نا آوازاں بھی مار دی منگو اے نہیں اینے منگ لو یا اینے فرمایا جو خیر دا منگو جو دل جے نیک منگوا جے اللہ تعالی فرمائے گا عید مزدوری لین دا دینے کل سارا مزدوری لین دا دینے منگو اللہ کولو اللہ فرماندا جو نیک منگو گے میں عطا کر دیاں گا اور نماز عید الفطر جڑی ہے نا نماز عید الاضحیٰ عید جڑی ہے جماعت تو علاوہ نہیں ہوندی جماعت تو علاوہ عید نہیں ہوندی ہاں اگر کتوں بھی نہیں جماعت ملی پھر نماز چار رکعتوں پڑھ سکدا ہے لیکن عید دی نماز جماعت نال ہی ہوندی ہے اور چھوٹی کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سنت ہے حضور تاک کھجوراں مٹھی چیز حضور تناول فرما کے ہوندے رہے یعنی ایک تین پنج سات اے مصطفیٰ دی سنت ہے اور ایک سنت رو زندہ کریے سو شہیداں دا ثواب ہے یار کو دیر لگدی ہے صبح انشاءاللہ 7:45 تقریبا وہ اگا پیچھا بھی ہو سکتا ہے پھر اندر